السلام علیکم پورا پاکستان۔ ایہہ نویں ٹیم دے نال جناب، جیہدے بڑے ساڈے پاکستان دا فخر ہے، جیہدے ناں ہے جیون خان بلوچ۔ اور انہاں دے نال نال جناب، ایہہ فوتگی والا رکا، یعنی کہ نمبردار چھوٹا۔ جناب دوستو، ساڈا ایہہ چینل آ امر ٹی وی، اینوں لائک کرو، سبسکرائب کرو اور اچھے اچھے کمنٹ، بیل آئیکن نوں پریس کرو تاکہ ساڈی ہر نویں آون والی ویڈیو جناب تک بآسانی پہنچ سکے۔ رک۔ بھلا میں ٹرک آں یا میں اے سی کا، میں خیر ہی، گل کے ہے؟ بھائی ہیلمٹ، گل اس طرح، میں کس دسیا بھئی بندہ توں اچھا تے سیاݨا۔ ہاں۔ نکا نمبردار ویہندا پیا؟ ہاں، جاننا میں۔ چنگی طرح جاننا؟ ہاں۔ اونوں 5 سال ہو گئے تے میرے پیسے دیونے سوں۔ تے دیندا نہیں پیا، اج تے کل تے اج تے کل ایہہ لارے لپے لائی کھلوتا ہے۔ بس۔ مہربانی کر کے پیسے تے لے کے دے، توں سیاݨا بندہ یار۔ اچھا، ایہہ دسو، ہاں۔ او ویندا کس ویلے تے آندا کس ویلے، میں ایہہ دس۔ تقریباً 12، 1 وجے کول نا جنگلات دے وچوں ٹپدا۔ جنگلات وچوں؟ ہاں، ہاں۔ مڑ تیرے پیسے اجو تیرے بوجھے چ ہوسن۔ اچھا۔ کیونکہ میں ہیلمٹ چول نہیں۔ ہیں؟ تے میرا انعام؟ تیرا انعام تینوں ملسی۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ او سانوں تے جنگل کدے لے آندے ای؟ اسی کم دھندے تے جاونا، کدے لائی ونا؟ او کم تے دس کے ہے۔ بڑا میں ہلا ہلا کے فوت کروں۔ کسے دا چنگا ہو جاوے، او کیڈی گل ہے؟ ہیں؟ ایتھے ہک کے میری سن۔ نکا جیہا قد اے، تماکو دے شوبے جیڈا اوندا قد اے۔ اس توں بعد حقے دے چغل جتنا منہ اے سو۔ او کوٹ قلعہ جے پیسے کھادی ودا محسن ملاح دے۔ تے کسے دا بھلا ہو جاوے، چنگی گل نہیں؟ محسن ملاح موٹا؟ ہاں، ہاں۔ گل سن میری۔ ایدوں آمدا اے او۔ چھوٹا جیہا تاں جاندا یار، ڈٹھو۔ ہاں، چھوٹا نمبردار۔ ہاں۔ توں اوہدے جاونا ہے مگروں لک کے۔ صحیح ہے۔ آ ہک سٹی۔ چنگی۔ تے مڑ توں غائب ہو جا۔ بس ایتنی گل۔ جا۔ کیویں نہیں دیندا پیسے؟ محسن ملاح، تینوں پتہ بھئی ایہہ کم دا بندہ ہے۔ صحیح ہے۔ بیلیاں تے بیلی ہے۔ تے وگڑ جاوے تے مڑ ای بڑا خطرناک ہے۔ باقی اوہدے پیسے میں لے کے دیونے۔ ہک واری بیلی اپڑے سہی۔ پتہ نہیں مینوں کون مار کے مل گیا، نظر ہی نہیں پیا آندا۔ پتہ نہیں کہیں ماریا ہے مینوں تے کہیں نہیں مرایا۔ پتہ نہیں مینوں کوئی مار کے مل گیا تے نظر ہی نہیں پیا آندا۔ پتہ نہیں کی آکھی تے کی بلا مارن والی۔ پتہ نہیں مینوں کہیں ماریا ہے، مینوں پولیس نہ ماریا، مینوں پیو نہ ماریا، مینوں کہیں نہ ماریا، مینوں بھراواں نہ ماریا۔ اللہ جانے مینوں کون مار کے مل گیا۔ ہے بٹن والا، آمدا پیا، اج میں تیرے نال مک لینا۔ اج کوئی ڈینہہ میرے مریون دا ای۔ چپارا مریندا ریہاں۔ سمجھ نہیں آندی کے وجہ، ابھریا ڈینہہ تاں مینوں کھلے بازی شروع ہوئی تے مریندا کٹیندا کھلوتا۔ حیران آں، مینوں کوئی مراون والا ہے یا کے ہے؟ بندہ ہی کوئی نہیں۔ اللہ جانے کے میں کٹیندا کھلوتا اگلے پہر دا۔ مریندے کھڑے نے بندے میں۔ اللہ جانے وجہ کے۔ ایہہ تاں ہیلمٹ بیٹھا۔ ہور سنا، طبیعت ٹھیک ہے نی؟ خیر ہے، شکر اللہ دا۔ اگلے پہر دا آئی جیہڑا ہے نا، ہاں۔ میں مریندا کھڑا تے کٹیندا کھڑا۔ ہاں۔ تے بندہ ہی نظر نہیں آندا۔ 2 منٹ چپ۔ کسے دی چوری پٹھے وڈھے نئیں؟ نہیں۔ یا کسے دی جتی چائی اے؟ نہیں۔ نہیں، نہیں۔ کوئی غلطی ہوندی اے تاں اوہنوں لتر لگدے۔ نہیں، ایں تاں میں کدی کہیں نال ماری نہیں آئی۔ کوئی اگلے ٹائم کسے دی ٹوکرے دے وچ روٹیاں چا لئیاں باہر؟ کوئی نہ۔ کسے دی ککڑ چوری کیتی؟ نہیں، کوئی نہ۔ یا ککڑ دے توں انڈا چا لیا؟ نہیں، کوئی نہیں چایا۔ تے مڑ تینوں لتر کیوں لگے؟ بھائی، اسے گلوں تے ادھر آیا۔ بھائی، مینوں آئے سمجھ ہی نہیں پئی آمدی۔ میرے نال بن اج کے گیا؟ چپ، مینوں کوئی سوچن دے۔ سوچ میری آ گئی۔ تو کسے دے پیسے دیونے ہوون، مت یاد کر۔ سوچ۔ آ گئی ہے کوئی سوچ۔ دس۔ محسن ملاح دے دیونے۔ ہاں؟ محسن ملاح دے۔ ہوٹل والا؟ ہوٹل والا۔ او بلاں ٹھلا جیا۔ اوکے پیسے؟ 5000 روپیہ۔ بس؟ بس۔ میری گل سن، تینوں جنگل دے وچ ایہہ جن تے بھوتنے جیہڑے تیرے آ رہے، او تینوں مریندے کھلے۔ توں محسن ملاح دے پیسے دے چا، تینوں کدی نہ لتر لگسے، جیویں اگے کدی نہ لگے۔ پکی گل ہے؟ ہاں۔ مطمئن ہو ونجاں؟ بالکل۔ کل بل۔ ٹھیک ہے، اونوں سدا، میں اوہدے پیسے دینا۔ میں کیویں سداراں؟ اوہدا نمبر میرے کول ہے ہی کوئی نہ۔ نمبر او میں ادھر فون کریندا ہی۔ ہیں؟ پیسے لون کان، میں کچھ سندا نہ۔ نمبر ہے۔ اچھا۔ ہاں۔ او نمبر میں ملا۔ اچھا، دس۔ 0307۔ 0، ایتھے کرو، میں فون کر دے۔ 0300۔ 7۔ 7 اگاں۔ 8638۔ 8638۔ 380۔ 390 تے 2، 92۔ واہ، ٹھیک۔ ہیلو۔ ہاں جی۔ محسن ملاح ہے؟ جی ہاں، جی ہاں۔ مٹھیائی اج بنائی آئی ہے؟ جی، ہر شے تازی بنائی آئی۔ ہیلمٹ بھرا ہے۔ شاباش، او گل سن میری۔ ہاں جی۔ میں کسے دا بھرا نہیں۔ ہاں۔ نہ میرا کوئی بھرا رل کے جمیا ہے۔ واہ بھائی واہ۔ گل سن میری۔ توں ماں پیو دے گھر ہکو ہے؟ او یار، ہکو ہی ہووے نا تے لکھاں دا ہوندا، گل سن۔ او یار، توں کسے بندے کول پیسے لینے آ؟ ہاں یار، بڑے عرصے دے چھوٹے نمبردار کول لینے آ۔ او جیندا طبیعت ہے چھوٹے لوٹے یار۔ چھوٹے لوٹے آ، جیویں تماکو دا سوب نہیں ہوندا؟ ہاں۔ اسے جیڈے یا۔ ہاں، او جناب تینوں سدیندا پیا تے جنگل چ آ جا تے اپنے پیسے لے جا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ بس آ میں موٹر سائیکل چاہندا پیا۔ ہاں۔ تے مڑ اتھے آ کے رابطہ کراں جنگل تے۔ او یار، اب صدق سمجھ نہیں۔ جنگل دے وچالا۔ ہاں، ہاں۔ اتھاں ہی بیٹھے آ تے اونوں کسے ماریا بہوں ہے۔ بہوں بندیاں نوں ماریا۔ اوندا علاج ہی او، تیرے ذمے جو لایا ہن پیسے۔ بس آ جا، آ جا۔ آ رہے، آ رہے۔ بڑی مہربانی۔ تینوں زندگی چ کوئی اوہ نہ کریسی، ہاں۔ کوئی انگل نہ کھلی کریسی۔ جے جے۔ جیڑا کسے دے پیسے دیونے ہوئے نا، جے۔ شرافت نال دے چھوڑی ہوئے تو فائدہ ہوندا۔ او بندہ مڑ اگلے نوں دیندا۔ واہ، جان چھٹی، اگے تے میں دھیکی ودیا۔ ہاں۔ اج مڑ میں بھرنے پے گئے، کوئی شرم ہی بچاونا چاہیدا۔ پیسے تیرا محسن بھرا آ گئے۔ جی ہاں۔ سوہنا کیتے۔ اپے رہن تیرے کول۔ جی، اپے رہن، پیسے گھن لے۔ چنگا کیتا ہے۔ جی ہاں۔ میرے کول بھیڑا ہوندا ہے۔ ٹھیک ہے۔ تے غلطی دی یار میں تیری معافی منگنا۔ جی، جی۔ میرے نال بڑا برا جیہا وقت ہویا۔ پیسے دتے ہانی، پر بے عزت ہو کے دتے ہانی۔ کوئی ڈر نہیں، ان لبھے دی گل آئی۔ جی ہاں۔ تے ہن تاں بھری بیٹھا میں تے تیری منت پیا کر۔ میں ہن ساڈی کوئی گل ہے آپت وچ۔ نہیں کرو تساں آپت وچ میں۔ جا، ہن تینوں پچھسی کوئی نہ، آئے راہ آئی او کملی بلا۔ آئے راہ آئی۔ اے کماندی گدڑ۔ ہور سنا محسن بھرا؟ خیر میرے ٹھیک ٹھاک، توں سنا؟ میری سن، میں تینوں آکھیا ہے نا۔ جی ہاں۔ بھئی اگیوں پیسے۔ جی ہاں۔ واقعی اگاڑے نہیں۔ ہاں؟ اگاڑے نہیں۔ تے میرا انعام، انعام۔ تیرا انعام تو کہ ساڈے حال وان، کے تیرے پیسے۔